چنگا نبی پاک دا کلمہ پڑھن والے ہاں ساڈے نال تے سکھ چنگے نے جڑے اپنے گرو دیاں داماں وچ جناب رنگے بیٹھے نے اے شیشے دے کولو پوچھ جا کے اپنے گریبان تے نظر پا کے سوچ ذرا جس رب نے 1400-1500 سال لا کے نبی پاک دیاں داماں تیرے لئی محفوظ کیتیاں اج وہ داماں نوں تو یتیم کر دیتا ہے داڑھی رکھن واسطے کوئی تیار کوئی نہیں بندوں کو سیدھا چیر کٹن واسطے کوئی تیار کوئی نہیں سنت کے مطابق کپڑے پان واسطے کوئی تیار کوئی نہیں سود چھڈن لئی کوئی تیار کوئی نہیں ہائے وائے ناکامی میرے نبی دیاں داماں نبی پاک دے منن والیاں دے ملک وچ یتیم ہو گئیاں نے اللہ دی قسمیں جویں کوئی یتیم ہو جاندا ہے نا ایویں میرے نبی دیاں داماں امریکہ چ یتیم ہویاں ہوندیاں تے گل ہور سی انڈیا چ ہویاں ہوندیاں تے ہور سی میرے نبی دیاں اداماں اس ملک وچ یتیم ہو گئیاں نے جس ملک دا ہر بندہ عاشق رسول ہے ہر بندہ نبی پاک تو جان دین نو تیار ہے جان تیرے کولو کنے منگی ہے تجھ سے جان کا تقاضا نہیں کیا گیا تجھ سے تقاضا عمل کا کیا گیا ہے اپنے وجود تے کملی والے دیاں داماں اپناؤ جے کامیاب ہونا جے تینو یقین نہیں آندا تے آخری 5 منٹ میں تینو وقت دکھانا ماں اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں ہمارے آج کے اس پروگرام کے مہمان قاری القرآن محبوب عوام حضرت مولانا قاری محمد بنیامین عابد صاحب کو کہ وہ اپنے مخصوص انداز میں خطاب فرمائے محترم جناب قاری محمد بنیامین عابد صاحب بسم اللہ الرحمن الرحیم قل انما اعظکم بواحدۃ ان تقوموا للہ مثنی وفرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ ان هو الا نذیر لکم بین یدی عذاب شدید اوے بیٹا اوے پتر چپ جڑا بچہ بولے انہوں مارنا نہیں انہوں اٹھا کے باہر پلا دینا دن وانگوں روشن راتاں ہیں کڈا صاف کردار نبی دا میاں عابد تیرا رب رکھا تو کر اعتبار نبی دا تے سارے جگ وچ چمکاں ماردا ہے ہر ہر لشکار نبی دا تے اس دل نو چیر کے سٹ دئیے جدے وچ نہیں پیار نبی دا مختصر حمد و صلاۃ تو بعد حضرت آدم علیہ السلام تو لگ کے جناب عیسیٰ علیہ السلام تک
جتنے نبی، جتنے رسول، جتنے پیغمبر اللہ دی زمین تے آئے، نبی آئے کتاباں آئیاں، نبی آئے شریعت آئیاں، نبی آئے سیرت آئیاں، نبی چلے گئے کتاباں بھی چلیاں گئیاں، نبوتاں بھی چلیاں گئیاں، سیرتاں بھی چلیاں گئیاں اور شریعتاں بھی چلیاں گئیاں۔ آج اللہ کی زمین پر کوئی ایسی کتاب موجود نہیں ہے کہ جس میں حضرت آدم علیہ السلام کی ولادت سے لے کر وفات تک ہر چیز اس کتاب میں لکھی ہوئی ہو۔ ایسی کتاب اللہ دی زمین تو تانوں لبھیاں بھی نہیں لبنی کہ جدے اندر جناب موسیٰ دی ولادت تا وفات ہر شے موجود۔ ایسی کوئی کتاب اللہ دی زمین تے موجود نہیں جدے اندر جناب عیسیٰ دی ساری زندگی موجود ہے۔ کوئی بھی کتاب ایسی دنیا تے ہے ہی نہیں کہ جس کتاب اندر کسی بھی نبی دے جملہ احوال بیان ہو۔ مختلف پہلو ملتے ہیں، کوئی تورات تو مل گیا، کوئی انجیل چو مل گیا، کوئی واقعہ زبور چو لب گیا، کوئی بنی اسرائیلی روایات چو لب گیا، کوئی قرآن چو مل گیا، کوئی پہلو حدیث چو مل گیا۔ پہلو نے مکمل زندگی کسی نبی دی نہیں، لیکن ایدی مقابلی دی اندر امام الانبیاء، خطیب الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک اللہ پاک نے ایسی ذات بنائی ہے کہ اللہ نے آپ دی زندگی دا ایک ایک لمحہ محفوظ کر لیا۔ آپ دا آنا بھی، آپ دا جانا بھی، آپ دا رونا بھی، آپ دا مسکرانا بھی، آپ دی فجر بھی، آپ دی ظہر بھی، آپ دی مغرب بھی، آپ دی عشاء بھی، آپ دی تہجد بھی، آپ دی فرض بھی، آپ دی نفل بھی، آپ دی جلوت بھی، آپ دی خلوت بھی، آپ دا ظاہر بھی، آپ دا باطن بھی، آپ دا اول بھی، آپ دا آخر بھی، آپ دی صورت بھی، آپ دی سیرت بھی، آپ دا لباس بھی، آپ دی داڑھی مبارک بھی، آپ دیاں لباں مبارک بھی، آپ دیاں زلفاں مبارک بھی، آپ دا سر پاک بھی، آپ دیاں اکھاں بھی، آپ دے رخسار بھی، آپ دا سینہ بھی، آپ دا پسینہ بھی، آپ دے ہاتھ بھی، آپ دے قدمین بھی، آپ دے نالین بھی، آپ دے اذنین بھی، آپ دے عینین بھی، آپ دے شفتین بھی، آپ دے خدین بھی۔ اللہ کریم نے میرے پیغمبر دی زندگی دی ہر شے نو محفوظ کر لیا۔ آپ دا مکہ بھی محفوظ کر لیا تے آپ دا مدینہ بھی کچھ ہے چھڑی، ہر شے محفوظ کی تھی۔ کیوں محفوظ کی تھی؟ باقی نبیاں دی کیوں نہیں کی تھی؟ کیا وہ نبی نہیں تھے؟
کیا وہ رسول نہیں تھے؟ کیا وہ صاحب شریعت نہیں تھے؟ چنیدہ نہیں تھے؟ برگزیدہ نہیں تھے؟ ان میں کلیم اللہ بھی تھے، ان میں خلیل اللہ بھی تھی، ان میں روح اللہ بھی تھے، ان میں نجیح اللہ بھی تھے، لیکن محفوظ نہیں کیتی کسی دی زندگی سوائے کملی والے تو۔ کیوں؟ وجہ بس ہی وجہ ہی بیان کرنی اج۔ جنی دیر اللہ توفیق دے گا بس اونی دیر وچ تانوں یہ وجہ ہی سمجھانی ہے کہ اللہ پاک نے نبی پاک دی ہر گل نو محفوظ کیوں کیتا، ہر جملے نو محفوظ کیوں کیتا۔ ذرا توجہ رکھنا، غور رکھنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے خودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد کملی والے دا نام آئے، درود محبت نل، پیار نل، ذوق نل، شوق نل، ادب نل پڑھنا ہے تے ساریاں پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ جب زبان پر محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا صلی اللہ علیہ وسلم۔ جب زبان پر محمد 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 صلی اللہ علیہ وسلم، جب زبان پر محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا۔ ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، جب وہ بولے تو رب کا قرآن آ گیا۔ اللہ اللہ توجہ کرنا حضرات، تیزی وقار غور کر دے جانا درا۔ اللہ پاک فرماندے نے اپنی پاک کتاب قرآن پاک اندر فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ فرمایا میرے محبوب پیغمبر اعلان کر کے کہہ دو ان کنتم اگر ہو تم تحبون اللہ، اللہ پاک نال محبت کرنے والے، پھر میرے پیغمبر دی اتباع کرو، میرے پیغمبر دی پیروی کرو، میرے پیغمبر دی نقل کرو، میرے پیغمبر دی گھٹ کرو۔ حضرات تیزی وقار سر تو لگ کے پیروں تک اپنا پورا وجود کملی والے در رنگ وچ ڈال لاؤنا، تواڈے والاں دا انداز اجدا ہونا چاہیے جویں دا کملی والے دے والاں دا انداز ہے، تواڈیاں لباں دا سٹائل اوویں دا ہونا چاہیے جویں دیاں کملی والے دیاں لباں نے، تواڈی داڑھی دا انداز اوویں دا ہونا چاہیے جویں دا اللہ دے پیغمبر دی داڑھی دا انداز ہے، تواڈے آپ جناب کپڑیاں دا انداز اوویں دا ہونا چاہیے جویں دا اللہ دے پیغمبر دے کپڑیاں دا انداز ہے۔ یا آپ نے کپڑے تے لباس پہنن دا حکم دیتا ہے، تواڈے چلن دا انداز اوویں دا ہونا چاہیے، تواڈے ویکھن دا انداز اوویں دا ہونا چاہیے، سر دیاں بالاں تو لگ کے پیراں دیاں تلویاں تک تیرا پورا وجود کملی والے دے رنگ وچ رنگیا ہونا چاہیے۔
چاہیدا ہے اپنے پورے وجود نو کملی والے دے رنگ وچ انج رنگ لئیے اللہ دے پیغمبر دی سیرت دے سانچے دے اندر ڈال لئیے کہ جتوں لنگ جائیے جتوں ٹر جائیے جتوں گزر جائیے جتھے بہ جائیے جن نال گل کر لگ جائیے او جن نال رہن سہن بنا لئیے او جیڑی گلی وچوں میں تے تو لنگ جائیے اسی ٹردے جائیے تے لوگ کہندے جانو ویکھو کملی والے دا دیوانہ جاندا پیا ہے انج دا ہونا چاہیے سانو منہ چ نہ دسنا پوے کہ اسی کملی والے دے دیوانے ہاں سانو جلسے نہ کروانے پین کہ اسی کملی والے دے دیوانے ہاں وہ سانو جلوس نہ کڈنے پین اسی کملی والے دے دیوانے ہاں سانو گھنٹیاں گھنٹیاں دیاں تقریراں نہ کرنیاں پین اسی کملی والے دے دیوانے ہاں اسی جتھوں لنگ جائیے لوگ کہنے دا کملی والے نال کوئی رشتہ جڑیا ہوا ہے اللہ اللہ توجہ کرنا ذرا میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے جدا جدا کملی والے نہ رشتہ جڑیا ذرا اچھی کہو سبحان اللہ اے نا آواز سادہ کرو صاف کرو شور ختم کر دو سادہ آواز ہوئے گی گل سمجھ آئے گی آواز ہوئے تھوڑی جی تیز لیکن ہوئے سادہ سمجھ آئے حال ماشاءاللہ ایڈا بڑا ہے دے چیکو آپ ہی بن جانی بنان دی لوڑ نہیں اس وقت آواز سادہ کر دو اللہ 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 میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے لب پہ نعت نبی کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے لب پہ نعت نبی کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے پست وہ کیسے ہو سکتا ہے جس کو حق نے بلند کیا پست وہ کیسے ہو سکتا ہے جس کو حق نے بلند کیا دونوں جہان میں ان کا چرچا کل بھی تھا اور آج بھی ہے دونوں جہان میں ان کا چرچا کل بھی تھا اور آج بھی ہے اللہ اللہ میرے گور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادرن والا اللہ دا قرآن تے دوسرا مقام ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا اللہ نبی پاک دی ہر گل اللہ محفوظ کیوں کر رہے ہیں وجہ کی وجہ دس رہے ہیں اللہ اللہ توجہ کرنا ذرا اللہ فرماتے ہیں کائنات دے لوگو اگر جناب میرے پیغمبر صلوات و سلام دی سیرت تے غور کرو فرمایا میرے پیغمبر دی زندگی تواڈے باپ تے مکمل نمونہ میرے پیغمبر دی سیرت تواڈے باپ تے مکمل مشعل راہ میرے پیغمبر دی زندگی دا ایک لمحہ تواڈے باپ تے زندگی گزارن دا رہنما اصول ہے اگر کوئی جج مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا اگر کوئی وکیل مطالعہ کرے میرے نبی دی سیرت دا اگر کوئی پرے پنچایت والا ہے مطالعہ کرے میرے نبی دی سیرت دا اگر کوئی ٹیچر ہے مطالعہ کرے میرے نبی دی سیرت دا اگر کوئی لیڈر ہے مطالعہ کرے میرے نبی دی سیرت دا
اگر کوئی حاکم ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی پروفیسر ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی پیر ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا، اگر کوئی عالم ہے مطالعہ کرے میرے پیغمبر دی سیرت دا۔ ساریاں واسطے میرے پیغمبر دی زندگی سب تو بڑا رہنما اصول ہے۔ کیوں کس واسطے؟ پیر سارے تھلے، رہبر سارے تھلے، مرشد سارے تھلے، لیڈر سارے تھلے، گدی نشین سارے تھلے، وزیر سارے تھلے، جج سارے تھلے، ستے زمینہ تھلے، ستے اسمان تھلے، ستے زمینہ دی مخلوقات تھلے، ستے اسمانہ دی مخلوقات تھلے۔ رب تو بعد اگر سب تو کوئی اچا ہے تے آمینہ دا در یتیم اچا ہے۔ میرے نبی کا کردار سب تو چنگا، میرے نبی دا کردار اللہ اللہ سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا۔ اچھی کو صلی اللہ ہو اللہ اللہ بولو تے صحیح سٹھیا کھیاڑا، ہاں چھوٹا کھیاڑے آڑے ہو ہیں، زبان اکھڑ گئی زبان، پیر اٹھ گیا پیر، اور چھوٹے کھیاڑے آڑے ہو، ہاں چھوٹے چھوٹے ہی بول دے نے، تسی بڑے کھیاڑے ہو آئے ہو، جڑا تسی نہیں بول دے اچھی کہو سبحان اللہ۔ ہاں اللہ اللہ او سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا، سارے جگ نالوں آلہ ہے کردار محمد دا۔ جیڑا بھی او دے نیڑے آوے میرا نبی انو گل نہ ڈاوے، اوے جاندہ جاندہ اوے جاندہ جاندہ اوے جاندہ جاندہ اوے جاندہ جاندہ بن جاندہ عبدار محمد دا۔ اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا درا حضرات دی وقار۔ اللہ پاک نے میرے پیغمبر دی زندگی دیاں داواں نو محفوظ کیوں کیتا ہے، اور ایک پورا سلسلہ بڑا ہے، ایک پورا رول بنا ہے، ایک پورا قانون بنا ہے۔ اللہ پاک نے ایک میں تینج کہہ دیواں اللہ نے جہان رنگو بو بنایا ہے، اے دے اندر کئی مقصد نے، انہاں مقصدہ تو ایک بڑا مقصد یہ بھی ہے کہ میرے نبی دیاں ادامہ محفوظ ہو جان، میرے پیغمبر دیاں ادامہ زبانے تے اپلائی ہو جان۔ اللہ اللہ توجہ کرنا دراؤ حضرات دی وقار۔ اللہ پاک نے ایک پورا رول بنایا، قانون بنایا، دستور بنایا ہے، عرش تو لگ کے فرش تک اللہ پاک نے سب کچھ بنایا، ایک پورا سلسلہ میرے نبی دیاں داواں محفوظ کرم دا بنایا۔ آسمان تو جبریل آیا، میرے پیغمبر دیاں داواں بیان ہویاں، میرے پیغمبر نے صدیق نو دسیاں، صدیق نے فاروق نو دسیاں، فاروق نے عثمان غنی نو دسیاں، عثمان غنی نے علی المرتضیٰ نو دسیاں، میرے پیغمبر دیاں داواں صحابہ یاد کیتیاں، یاد کر کے تابعین نو دسیاں، تابعین نے تبع تابعین نو دسیاں، تبع تابعین نے جناب ائمہ کرام نو دسیاں، ائمہ کرام نے محدثین نو دسیاں، محدثین نے مجتہدین نو دسیاں، مجتہدین نے شیوخ الحدیث نو دسیاں، شیوخ الحدیث نے علماء کرام نو دسیاں، علماء کرام نے عام عوام نو دسیاں۔ میرے تیرے تک کملی والے دیاں داواں رب نے پہنچائیاں، مدینے تو چلیاں نے تے مکے آئیاں نے، مکے تو چلیاں نے تے جناب کوفے بغداد تہران پاکستان تک پہنچیاں نے، مشرق تے مغرب اندر شمال تے جنوب اندر میرے پیغمبر دیاں داواں پہنچیاں۔ کوئی تھان دسنا جتے میرے نبی دیاں داواں رب نے پہنچائیاں نہ کون، ہر جگہ تے اللہ پاک نے میرے پیغمبر دیاں داواں پہنچائیاں۔ اور لوگوں اگر میں جی کماں تے گل غلط نہیں ہوئے گی، تورات اندر داواں میرے پیغمبر دیاں آئیاں،
انجیل اندر دعویٰ میرے پیغمبر دیاں آئیاں، زبور اندر دعویٰ میرے نبی دیاں آئیاں، قرآن اندر دعویٰ میرے پیغمبر دیاں آئیاں، بخاری وچ دعویٰ میرے پیغمبر دیاں آئیاں، مسلم وچ دعویٰ میرے پیغمبر دیاں آئیاں، ترمذی ابو داؤد نسائی ابن ماجہ اندر دعویٰ میرے پیغمبر دیاں آئیاں۔ وہ لوگوں مشرق اندر مغرب اندر شمال اندر جنوب اندر زمین اندر آسمان اندر خواہ اندر فضاواں اندر جلوت اندر خلوت اندر آبیاں اندر ناریاں اندر خاکیاں اندر نوریاں اندر وہ کائنات دے لوگوں ہر تھان تے میرے نبی دیاں دعواں رب نے پہنچائیاں۔ وہ تھان نہیں جتھے کملی والے دا نام نہیں ہے، ہر تھان تے دعواں پہنچیاں میرے نے پہنچیاں کہ نہیں پہنچیاں؟ اللہ اللہ سانو دسیا زمین آسمان نے او ساڈے نبی دیاں اچیاں شاناں نے، ساڈے نبی دیاں اچیاں شاناں نے، ایک گواہی بیاں دیندیاں زباناں نے، میرے نبی دیاں اچیاں شاناں نے، اے او دس دیاں پنجی اداناں نے، میرے نبی دیاں اچیاں شاناں نے۔ اللہ اللہ میں قربان جا، اللہ بندے پیدا کیتے، اللہ نے بندیاں نو انیاں میموریاں دتیاں، اللہ نے بندیاں نو ایڈے ایڈے تیز حافظے دیتے کہ جنہ لکھ لکھ اداواں کملی والے دیاں اپنے دماغ وچ محفوظ کر لیں، لکھ لکھ حدیثاں یاد کر لیاں میرے نبی دیاں۔ اللہ اللہ میں قربان جاواں، اللہ پاک نے صحابہ دی جماعت پیدا فرمائی ہے جنہ میرے نبی دی ایک ایک ادا نو قید کیتا ہے، نوٹ کیتا ہے۔ آئے قداب تے غور کرنا، سیدنا حضرت جابر رضی اللہ تعالیٰ بیان کر دینے، ایک دن میرا دل کیتا میں کملی والے نو میڑے آواں، میں اللہ دے نبی نو بنواز دے گیا آواں، نبی پاک علیہ السلام 24 رات دا چن چمکدا پیا ہے۔ اللہ اللہ تے اللہ دے محبوب پیغمبر جڑے نے نا، نبی پاک علیہ السلام تشریف فرما، اللہ دے پیغمبر نے زلفاں نو تیل لگایا ہے، زلفاں وچ کنگھی کیتی ہے، درمیان چوں مانگ کڈیا ہے، تے نبی پاک نے جناب سرخ رنگ دا دھاری دار کرتا پہنیا، سرخ مگر دھاری دار، بالکل سرخ لباس پہننا جائز کوئی نہیں، بالکل کا لال رنگ دا کرتا پہننا جائز نہیں مرداں واسطے، البتہ سرخ ہوے مگر دھاری دار ہوے، چٹے رنگ دیاں لکیراں ہون، انج دا کرتا پہنیا جا سکدا ہے۔ نبی پاک علیہ السلام سرخ رنگ دا دھاری دار کرتا پہن کے بیٹھے نے، حضرت جابر فرماتے نے میں اللہ دے پیغمبر دے کول پہنچیا، ہجے تھوڑا جا دوراں تے نبی پاک دے چہرے تے میری نظر پہ گئی ہے نا، ادھروں آسمان تے میں ویکھیا، آسمان تے 24 رات دا چن بھی چمکدا پیا ہے۔ اچانک میرے دل اندر خیال آیا جابر اج ایک ایکسپیریمنٹ نہ کر لئیے، اج ایک تجربہ نہ کر لئیے، اج تک نہ لا لئیے۔ فرماتے نے میں غور نال ویکھیا، میں ویکھا چن سونا کیوں چن سونا، فرماتے نے میں توجہ نہ نظر تائی تے نتیجہ کی کھڑیا ہے، روایت کریندا کہ جابر سخارا میں ایک رات دن ڈٹھا محمد پیارا، چنو 14ویں سی تے کوئی ستارہ، میں دوواں نو ویکھاں دوبارہ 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 دوبارہ، خدا دی قسم چند مدم دسایا، میرے آقا دا چیرا سنا نظری آیا، او میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا، ویکھاں تے مک جائے دکھڑا، او بے خراب دل سکھڑا، ڈر جانے اکھیاں میریاں، او جو سپنیاں نے کیریاں، او کو چہرے نو تلوار گئے، کو تلوار دی دار گئے، کوئی بجلی دا چمکار گئے، کوئی بدل دا لشکار گئے، میں چن کا انصاف نہیں، چندہ دی اپنے چیرا صاف نہیں، چن آپ بکھاں دید دا بدلا کے آوے عید دا، اتھے چنو پوچھدا کون ہے، اتھے سورج دی نیوی تو ہے، اتھے یوسفاں دی واہ نہیں، کوئی اچھی لیندہ ساں نہیں، او جا پوچھ دے حبشی بلال نو جس ڈٹھائی آمنہ دلال نو، میرے نبی دیاں دامہ محفوظ ہو رہے۔ ایک دن نبی پاک خطبہ دے رہے ہیں، خطبہ ارشاد فرما رہے اللہ کے پیغمبر، جمعہ المبارک کا دن ہے، منبر پر اللہ کے پیغمبر کھڑے
ایک بندہ آیا سامنے جناب دروازے تو مسجد نبی چ داخل ہویا، اندر آ کے کہندا محبوب ہلاکت الاموال، مال مویشی مرن لگ پیا سونیا، ڈنگر مرن لگ پے نے، کوئی چارہ نہیں سونیا، کوئی سبزہ نہیں، اتنی بری حالت بن گئی ہے کہ جناب پانی دی قلت دی وجہ تو ہر شے مکی پئی ہے۔ اللہ کو دعا کرو ہاں اللہ پاک رحمت دی بارش نازل فرما دے۔ تے میرے پیغمبر نے ممبر تے کھلوتیاں وچے جمعے دے دعا شروع کر دیتی، نبی پاک دعا کر لگ پے تے صحابی بیان کردا ہے اللہ دے نبی دعا کر رہے نے تے میں آسمان وال نظر ماری ویکھاں بدل بھی کوئی ہے گا ہے کہ کوئی نہ، فرماتے نے جدو موتا نظر ماری تے میں نو بدل نظر ہی کوئی نہ آیا۔ اللہ اللہ میں قربان، اے ویکھو ہن صحابی نے کیمرہ فٹ کر لیا ہے، ہن صحابی نبی پاک دی ادا نوٹ کرن لگا ہے۔ اللہ پاک نے بندے پیدا کیتے سن یار جنہ بندیاں دا دوجا کام ہی کوئی نہیں سی، نہ ماواں دا فکر، نہ باپ دا فکر، نہ بیوی دا فکر، نہ بچیاں دا فکر، نہ کاروبار دا فکر، نہ دکاناں دا فکر، نہ کاشتکاری دا فکر، انہاں نوں ایک کوئی فکر ہے کملی والا ہسے تسی ویکھیے، کملی والا بولے تسی ویکھیے، کملی والا گل کرے تسی نظارہ کریے، کملی والا سلام پھیر کے منہ کرے تسی چہرے دا دیدار کریے۔ اللہ نے بندے ہی جدے پیدا کیتے، اللہ نے میرے نبی دیاں اداواں نوں محفوظ کر لئی بندے بنائے۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا ذرا، نبی پاک دا صحابی فرماندے نے میں کر کیمرہ فٹ کر دیتا ہے، آسمان تے ایک بدل دا ٹکڑا بھی نظر نہیں آندا پیا۔ فرماندے نے میں دل وچ سوچیا ویکھاں بندا کی ہے، بندا کی ہے۔ فرماندے نے اللہ دے پیغمبر دعا فرما رہے نے اللہ سنیا رحمت دی بارش نازل فرما دے، اللہ تیرے بندیاں نوں پانی دی لوڑ پے گئی ہے نا۔ راوی بیان کردا ہے میں کی ویکھیا ہے، ایک جناب پہاڑی دے پرلے پاسوں بدلی دا ٹکڑا نکلیا ہے، وج کر کے مدینے دے درمیان اندر آ گیا ہے، تے مدینے دے درمیان اندر آ کے ابر رحمت وس پئی نا، آسمان تو اللہ پاک دی طرف رحمت دا نزول ہو گیا ہے۔ فرماتے نے جی کملی والے ممبر تو لتھے کوئی نہیں، اللہ پاک نے بارشاں نازل فرما دتیاں نے، تے فرماتے نے اللہ دے نبی دی داڑھی پاک دے اندر پانی دے قطرے موتیاں وانگوں مینوں نظر آندے پے نے۔ جمعے دا دن بارش ہوئی، ہفتے دا دن بارش ہوئی، اتوار بارش ہوئی، سوار بارش، منگل بارش، بدھ بارش، جمعرات بارش، اگلا دن پھر جمعہ بارش، جمعہ پورا لنگ گیا ہفتہ بارش نو۔ اللہ دے نبی پھر خطبہ دیندے پے نے، وہی بندہ پھر آیا تے کھڑا ہو کے کہندا ہلاکت الاموال وانقطعت السبل، سونیا اگے پانی نہ ہون تو تباہی سی، ہن پانی نال تباہی مچی پئی ہے، ہر پاسے پانی پانی ہو گیا ہے، فصلاں بھر گئیاں نے، زمیناں بھر گئیاں نے، لوڑ تو وادو پانی ہو گیا محبوبہ، ہن تے راہ بھی بند ہو گئے نے، رستے بھی بند ہو گئے نے، وانقطعت السبل۔ اللہ کو دعا کرو نا اللہ پاک بارش بند کر دے وے۔ وہی صحابی بیان کردا ہے میں پھر کیمرہ فٹ کر دیتا، میرے نبی دے یار نے پھر اداواں نوٹ کیتیاں، کیوں نوٹ کیتیاں؟ کیونکہ جناب چھوٹے کھیاڑے دے لوگاں نوں اللہ دے نبی دیاں داواں ایک جناب فقیر اکاڑے دھوان والے نے سنانیاں سن، اس بات نے جلدی جلدی کیچ کرنیاں شروع کر دتیاں۔ فرماتے نے میں دوبارہ کر کے آسمان نل نظر پاری، پچھلے جناب ہفتے دا سین تے میں نوٹ کر لیا، پچھلے جمعے دا منظر تے میں نوٹ کر لیا، اس جمعے دا منظر بھی نوٹ کر لواں۔ فرماتے نے اللہ دے پیغمبر دعا فرماتے نے تے نالے نبی پاک انج اپنی انگلی دا اشارہ کر دینے انج تے نالے فرماتے نے اللہم خوالینا ولا علینا، اللہم خوالینا ولا لینا۔ فرماتے نے لوگ اللہ دے نبی انج کر کے انگلی پھیری جاندے نے تے زبان چو کئی جاندے نے اللہم خوالینا ولا لینا، اللہم خوالینا ولا لینا۔ فرماتے نے لوگوں مینوں اللہ دی قسم ہے اللہ دے پیغمبر دی انگلی جتھوں جتھوں پھر گئی ہے اوتھوں تو رب نے بدل نوں انج کٹ دیتا ہے جویں کینچی نال کپڑا کٹ دیتا جاندا ہے۔
فرماتے نے جتھوں جتھوں انگل لنگ گئی میرے نبی دا اشارہ لنگ گیا اتھوں اتھوں انج کر کے بدل چلا گیا فرماتے نے اجے نبی پاک ممبر تے ہی کھڑے نے تے دھوپ نکل آئی ہے اللہ دے نبی ممبر تے کھڑے نے دھوپ نکل آئی ہے مدینے دے سجے کھبے بارش ہی بارش ہے لیکن مدینے چ بارش کوئی نہیں اللہ اللہ میں قربان جاواں حضرات جی وقار ویکھو نا میرے نبی دیاں داواں صحابہ کیویں نوٹ پہ کر دینے کیوں نوٹ پہ کر دینے تاکہ جناب چھوٹے کھیالے دے لوگاں تک اج کاڑے تو آن والا مہمان اللہ دے نبی دیاں داواں بیان کرے حضرات جی وقار اللہ نے انج کر کے میرے نبی دیاں داواں محفوظ کروائیاں حتیٰ کہ اللہ پاک نے میرے نبی دے یاراں دیاں میمریاں لو نہیں ہون دتیاں ایک صحابی میرے نبی کو آیا محبوبہ سونیا جڑیاں گلاں میں تواڈیاں سننا تواڈیاں داواں ویکھنا مینوں بھول جاندیاں نے مینوں یاد نہیں رہندیاں فرمایا نہیں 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 تینوں بھولنیاں نہیں چاہیدیاں ابو ہریرہ کپڑا وچھا ایتھے کپڑا وچھا علاج کریے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے کر کے کپڑا بچھا دیتا ہے میرے پیغمبر نے کر کے تین چلو پڑھ کے کپڑے اندر ڈال دیتے ہیں تین والے دعا فرما دیتی ہے میرے آقا فرماتے ہیں ابو ہریرہ اے جناب کپڑا چوک کے تے اپنے سینے نہ لگا لے حضرت ابو ہریرہ نے کپڑا چوک کے اپنے سینے نہ لگا لیا فرماتے ہیں لوگوں مینوں اللہ دی قسم ہے اس تو بعد مینوں نبی پاک دا نہ کدی کوئی فعل بھول آئے نہ نبی پاک دا کوئی قول بھول آئے ہر شے میرے سینے وچ محفوظ ہو گئی ہے ایک میرے نبی دا یار ہے وہ میرے نبی دیاں داواں لکھیا کردا میں جناب قریش دے لوگ آکھیاں نہ لکھیا کر اللہ نبی کدی غصے وچ ہوندے نے کدی خوشی وچ ہوندے نے ہر گل نہ لکھیا کر نبی پاک دی اونے میرے نبی دیاں داواں لکھنیاں بند کر دتیاں میرے آقا فرماتے نے عبداللہ لکھدا کیوں نہیں محبوبہ مینوں انہاں نے منع کر دتا نہ لکھیا کر تسی کدی غصے وچ ہوندے ہو کدی خوشی وچ ہوندے ہو تے کدی کیویں دی گل کدی کیویں دی گل تاں نہیں لکھی تے میرے نبی نے اپنی منہ ول اشارہ فرمایا او کتب یا عبداللہ اللہ اس زبان چو جو نکڑے لکھ لیا کر اینا ہتھاں چو جڑی ادا نکڑے لکھ لیا کر اینا کنا تو جو جناب دے چکلے سن لیا کر اے جناب اکھاں تو جو میں ویکھاں لکھ لیا کر اے میرے پورے بدن چو جو صادر ہوئے لکھ لیا کر میرے سونیاں صحابیاں اس واسطے اللہ نے میریاں خوشی دیاں اداواں نو بھی قانون بنایا ہے اللہ نے میریاں غم دیاں دامانوں بھی قانون بنا چھڑیا ہے میری ہر گل رب نے قانون بنائی ہے سبحان اللہ اور جب تو حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے ہر کوئی فدا ہے بن دیکھے ہر کوئی فدا دن دیکھے دیدار کا عالم کیا ہوگا اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہ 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 خالق کائنات دا قرآن ہے فرمایا والضحیٰ سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجد میرے نبی دیا داما ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا ووجدك عائلا فأغنى وأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث أعوذ بالله من الشيطان الرجيم فرمایا وما
أرسلناك إلا رحمة للعالمين. اللہ پاک نے ہر طرح دیاں دعواں میرے نبی دیاں محفوظ کیتیاں، قرآن بنایا، حدیثاں بنائیاں، صحابہ پیدا کیتے. اچھا ہن تک مینوں کو بابا ٹائم ہو گیا ہے، یہ تانوں یہ گل سمجھا دیاں کہ اللہ نے میرے نبی دیاں اداماں انج محفوظ کیتیاں. ہن تواڈے کول ایک سوال کرنا ہے، او دا جواب لینا ہے تے گل مک جانی ہے. میں تواڈے کول یہ پوچھنا ہے، یہ اللہ پاک نے قانون بنایا، جبریل کلایا، بندے بنائے، صحابہ پیدا کیتے، اور اللہ نے قرآن سب کچھ اللہ نے میرے نبی دیاں اداماں نو محفوظ کرنے کیتا ہے. تے پلا تانڈے جو کسے بندے نو یہ پتہ ہے کہ اللہ پاک نے میرے نبی دیاں اداماں محفوظ کیتیاں نے تے کیدے لئی کیتیاں نے؟ تواڈے چوں عوام علماء کو تو پتہ ہی ہے، عوام وچوں کسے نو پتہ ہے کہ اللہ پاک نے نبی پاک دیاں اے اداماں محفوظ کیتیاں نے تے کیدے لئی کیتیاں؟ پتہ بھائی جان کسے نو؟ کیوں بھائی بولو ہاں تھوڑی جی ہمت کر کے میں پھر گل لگے ٹورا. میں نے کہا ٹورو، اللہ تعالیٰ نے نبی پاک دیاں اداماں کیدے لئی محفوظ کیتیاں؟ ساڈے لئی. لو جی ٹھیک ہو گیا، انساناں واسطے یعنی ساڈے لئی کیتیاں ہیں. لو جی ہن میں اگے ٹرن جوگا ہو گیا. جب تسی یہ گل نہ کر دے تو میں ٹرنا ہی نہیں سی اگے، کیونکہ گل سمجھ آوے تو بندہ ٹرے نا. ہن گل سمجھ آئے گی، تواڈے کول جواب آ گیا. ہن گل سننا، اللہ اللہ توجہ کرنا، قدرات دی وقار غور کر دے جانا دراؤ. اللہ پاک نے میرے پیغمبر دیاں اداماں محفوظ کیتا. 1400-1500 سال تو اللہ پاک نے اداماں محفوظ کر کے ساڈے تک پہنچائیاں. اللہ پاک نے اداماں کدھر محفوظ کیتیاں؟ میں بار بار تواڈے کول سوال کیتا تو تسی سنگدیاں پھر جواب دیتا. آخر اللہ پاک نے اداماں ساڈے بھی محفوظ کیتیاں ساڈے لئی. تہاڈا جواب بالکل درست ہے، بالکل درست ہے. ہن ایک نکا جا کام کرنا ہے، چھوٹے کھیاڑے والے ہو، نکا جا کام کرنا ہے. چھوٹے کھیاڑے والے ہو، چھوٹا جا کام کرنا ہے، چھوٹا جا کام کرنا ہے. جدو جلسہ مک جا، علماء کرام دے خطاب مک جان، میری تقریر بھلایا جنا تانوں اللہ دا واسطہ ہے. کرے جانا ہے ایک کام بے شک ہونے کر لو، تمہیں صبح کر لیا جے. شیشے دے سامنے کھلو جانا، شیشہ سمجھ نا، شیشے دے سامنے کھڑے ہو جانا، آئینے دے سامنے کھلو جانا ہے. آئینے دے سامنے کھلو کے تے آئینے نے پوچھنا ہے شیشیا اگے میں تیرے سامنے آنا وا، تیرے کول پوچھن واسطے دس میں بنگا چیر کڈاں تے میں کیویں دا لگنا وا. اگے میں تیرے سامنے جواب تے آنا وا، میں اپنے منہ تے فیر لولی کریم مار لواں تے میں کیویں دا لگنا وا. میں گورا چٹا کیویں دا لگنا وا، جے میرے منہ تے دانے نکلان پھر میں کیویں دا لگنا وا. اگے شیشہ میں تیرے کے جواب تے آ کے کھلونا، تیرے کول پوچھن واسطے میں پینٹ شرٹ پاواں تے کیویں دا لگنا، پگڑی بننا کیویں دا لگنا. اج میں تیرے کول جدی کوئی گل پوچھن نہیں آیا، اج شیشہ میں تیرے کول ایک سوال کرنا آیا وا. کہ تو میرا بڑا گہرا بیلی ہے، ایڈا میرا گہرا بیلی ہے کہ میرے عیب مینوں دسنا کسے اور نہیں دسدا. اس واسطے اج میں تیرے کول ایک سوال کرنا شیشیا، مینوں سر تو لگ کے پیراں تک ویکھنا شیشیا تے ویکھ کے مینوں ایک گل دسنا. کل راتی اکاڑے تے مہمان آیا، انہیں اللہ دے نبی دیاں اداماں سنائیاں تے پھر انہیں ساڈے کول پوچھیا اداماں کدھری محفوظ کیتیاں تے ساڈے منہ نکلیا ساڈے لئی کیتیاں. بھلا سر دے بالاں تو لگ کے پیراں دیاں تلویاں تک میرے پورے وجود تے نظر مار کے ویکھنا، تینوں میرے وچ نبی پاک دی کیڑی ادا نظر آندی ہے؟ تینوں میرے بالاں وچ کملی والے دی کوئی ادا نظر آندی ہے کہ نہیں آندی؟ تینوں میرے لباں وچ کملی والے دی کوئی ادا لگدی ہے کہ نہیں لگ دی؟ تینوں میری داڑھی وچ کملی والے دی کوئی ادا نظر آندی ہے کہ نہیں آندی؟ تینوں میرے کپڑیاں وچ کملی والے دی کوئی ادا نظر آندی ہے کہ نہیں آندی؟ تہاڈے وچ اللہ جاندا کئی بندے جدے بیٹھے ہوئے نے نا، اگر شیشے وچ جان ہوئے تے اودے منہ وچ زبان ہوئے تے اللہ جاندا شیشہ رو پوے تے رو کے آکھے جا بے وفا وا، تیرے تو بڑا بے وفا جگ تے کوئی نہیں ہو سکدا. میں تینوں سر دیاں بالاں تو
تو لا کے پیروں دیا تلویاں تک ویکھیا مینوں تیرے وچ کملی والے دی ایک ادا بھی نظر نہیں آئی مینوں تیرے وچ ایک رنگ ڈھنگ بھی کملی والے دا نظر نہیں آیا وہ تیرے نال تے سکھ چنگا نکلیا ہے جڑا اپنے گرو دیاں داواں وچ رنگیا پھردا ہے نا اونے داڑھی رکھی ہے اس واب دیکھو دے گرو نانک نے رکھی ہے اونے پگڑی پائی ہے اس واب دیکھو دے گرو نانک نے پائی ہے اونے کڑا پایا ہے اس واب دیکھو دے گرو نانک نے پایا ہے وہ تیرے نال تے او چنگا ہے جڑا اپنے گرو دیاں داواں وچ رنگیا نظر آندا ہے تو چنگا کملی والے دعوتی ہیں کہ تیرے چہرے تے اللہ دے پیغمبر دی جناب سنت دا کوئی نکھار نظر نہیں آندا اللہ جاندا سی بڑے سخت دل جب سے لئی فانڈ دے سکنے داڑھی اسی نہیں ڈک سکدے مسجد دا دل دے سکنے مولویاں دیاں تنخواہاں دے سکنے علماء دا کھانا پکا سکنے لیکن اللہ دے نبی دیاں داواں اپنے وجود تے نافذ نہیں کر سکدے چوکا چ کھلو کے جلوس کڈ کے انڈیا نو تے امریکہ نو گاڑاں کڈ سکنے لیکن اپنے وجود تے کملی والے دی ادا نہیں اپنا سکدے حالانکہ اللہ پاک نے ساڈے کول کدی تقاضا نہیں کیتا میریاں مسجداں تے بل دیا کرو اللہ پاک نے کدی تقاضا نہیں کیتا روڑاں تے کھلو کے جلوس کڈیا کرو پورے قرآن اندر اللہ پاک نے کدی ساڈے کول تقاضا نہیں کیتا انڈیا تے امریکہ نو گاڑاں کڈیا کرو اللہ پاک تے تقاضا کردے نے او میرے نبی دیاں داواں اپنایا کرو لیکن یار ساڈے وچ کملی والے دی ادا ہی کوئی نظر نہیں آندی اللہ دے پیغمبر دا قرآن کی ساڈے وچ نظر نہیں آندا اسی چنگے کملی والے جوتیاں چنگا نبی پاک دا کلمہ پڑھن والے ہاں ساڈے نال تے سکھ چنگے نے جڑے اپنے گرو دیاں داواں وچ جناب رنگے بیٹھے نے اے شیشے دے کولوں پوچھ جا کے اپنے گریباں تے نظر پا کے سوچ ذرا جس رب نے 1400-1500 سال لا کے نبی پاک دیاں داواں تیرے لئی محفوظ کیتیاں اج وہ داواں نو تو یتیم کر دیتا ہے داڑھی رکھن واسطے کوئی تیار کوئی نہیں وہ لوگوں سیدھا چیر کڈن واسطے کوئی تیار کوئی نہیں سنت کے مطابق کپڑے پان واسطے کوئی تیار کوئی نہیں سود چھڈن لئی کوئی تیار کوئی نہیں ہائے وائے ناکامی میرے نبی دیاں داواں نبی پاک دے منن والیاں دے ملک وچ یتیم ہو گئیاں نے اللہ دی قسمیں جویں کوئی یتیم ہو جاندا ہے نا ایویں میرے نبی دیاں داواں امریکہ چ یتیم ہویاں ہوندیاں تے گل ہور سی انڈیا چ ہویاں ہوندیاں تے ہور سی میرے نبی دیاں اداواں اس ملک وچ یتیم ہو گئیاں نے جس ملک دا ہر بندہ عاشق رسول ہے ہر بندہ نبی پاک تو جان دین نو تیار ہے جان تیرے کولوں کنے منگی ہے تجھ سے جان کا تقاضا نہیں کیا گیا تجھ سے تقاضا عمل کا کیا گیا ہے اپنے وجود تے کملی والے دیاں داواں اپناؤ جے کامیاب ہونا جے تینو یقین نہیں آندا تے آخری 5 منٹ میں تینو وقت دکھانا وا تو کہے گا میں سیدھا چیر کڈ لواں میں داڑھی رکھ لواں لباں سنت دے مطابق کر لواں کپڑے سنت دے مطابق پا لواں گا تے انج کرن نال کیڑا کشمیر فتح ہو جائے گا کشمیر فتح ہو جائے گا کشمیر نہیں پوری دنیا فتح ہو جائے گی جے تینو یقین نہیں آندا تے آ میں تینو وکھاواں اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کرنا ذرا آؤ چلیے 1400-1500 سال پیچھے اس دور اندر جس دور اندر ساڈے کول کچھ بھی نہیں سی کھان نو روٹی کوئی نہیں پان نو کپڑے کوئی نہیں پیراں چ پان نو جتیاں کوئی نہیں حضرات دی وقار میرے نبی دے یاراں نے اپنی پیراں تے ٹاکیاں بنیاں جتیاں کوئی نہیں پان واسطے او یارو بندے زندہ تے زندہ رہ گئے انہاں دے مر جاندے سن تے کفن دے کپڑے پورے نہیں سن میرے نبی دے یار دنیا تو گئے نہیں جدے سر کجدے نے تے پیر ننگی ہو جاندے نے پیر کجدے نے تے سر ننگی ہو جاندے نے او لوگو ادے کفن پان والے میرے نبی دے دیوانے ایک ایک چادر وچ زندگیاں
جتیاں لگام دین والے میرے پیغمبر دے دیوانے ساڈے کول کپڑے کوئی نہیں ساڈے کول جتیاں کوئی نہیں ٹٹیاں تلواراں میرے پیغمبر دے یاراں دی ہتھاں دے وچ اج ایک دے سامنے چار چار ڈشاں کھانے دیاں میرے پیغمبر دے یار کھجوراں دیاں گٹھیاں چوس کر کے گزارا کریا کر دے کچھ نہیں سی ساڈے کول اللہ دی قسم لیکن اللہ دے نبی دیاں دعواں ساڈے کول موجود سن اللہ دے پیغمبر دیاں دعواں ساڈے کول موجود سن انہاں دعواں دی برکت نال 800 سال اسی اسپین اتے حکومت کی تھی انہاں دعواں دی برکت نال اسی 24 لاکھ مربع میل دے حکمران بنے انہاں دعواں دی برکت نال اسی 64 لاکھ مربع میل دی حکمرانی کی تھی لوکنا کشمیر کیویں فتح ہوئے گا سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ مدینے وچوں چلے نے تے فلسطین گئے نے کنیاں گڈیاں کنیاں کاراں کنا پروٹوکول حضرات دی وقار کونٹھ ایک غلام تے امیر المومنین نے واری بنی ہوئی ہے کدی او بہ جاندے نے سواری تے غلام مخار پکڑدا ہے کدی غلام بہ جاندا سواری تے امیر المومنین مخار پکڑدے نے اللہ دا عجیب نظام ہے جدوں بیت المقدس وچ داخل ہون دا وقت آیا نا حضرات دی وقار باری آ گئی اتے بہن دی غلام دی تے مہار پکڑن دی واری آ گئی امیر المومنین دی حضرت عمر نے ہاتھ وچ مہار پکڑ لئی تے جدوں گزرن لگے نا تے پانی آ گیا کیچڑ آ گیا سیدنا حضرت عمر نے جوتا اتار دیتا ہے اس حالت دے اندر جناب عمر رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی داخل ہوئے نے انج کر کے بیت المقدس دی اندر تے جناب ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی نے ویکھیا ہے توجہ اللہ واسطے میرے بار رکھنا میں درد دل بیان کرنا چاہنا حضرت عمر انج کر کے جدو داخل ہوئے نا بیت المقدس دی اندر ابو عبیدہ بن جراح کہنے لگے امیر المومنین جی کپڑے بدل لو نا جوتا نواں پہن لو نا یہ عادت تہاڈی چنگی نہیں بیت المقدس دے لوگ کی کہن گے کہ 26 لاکھ مربع میل دا حکمران تے پیراں تے جُتی بھی کوئی نہیں چج دے کپڑے بھی کوئی نہیں تے میرے عمر دیاں اکھاں تو آنسو آ گئے حضرت عمر فرماندے نے ابو عبیدہ او وقت یاد کرنا جدو سارا دن اسی اٹھ چرایا کردے ساں او ویلا یاد کرنا جدو اسی بکریاں چرا چرا کے زندگیاں گزاریا کردے ساں تو کی سمجھنا ہے ساڈی عزت تاجاں دے تے کپڑیاں وچ جُتیاں وچ نا نا ابو عبیدہ مینوں اللہ دی قسم ہے میری سب تو بڑی عزت ہے وے کہ میں کملی والے دا نوکر ہاں میں اللہ دے پیغمبر دا غلام ہاں حضرت عمر بیت المقدس وچ گئے نے لوگوں ایک خون دا قطرہ نہیں بہایا بغیر خون دا قطرہ بہایا میرے عمر نے بیت المقدس فتح کیتا ہے میرے تے یقین نہیں آندا تے تاریخ چک کے ویکھ لو ایک خون دا قطرہ بھی نہیں بیا میری عمر نے جناب واپس آئے نے بیت المقدس فتح کر کے کیویں فتح ہویا اللہ دے نبی دیاں دعواں دی برکت نال ہویا تو کیویں کہنا کہ دنیا فتح نہیں ہو سکدی تو کیویں کہنا کہ کشمیر فتح نہیں ہو سکدا تو جڈا بڑا کملی والے دا غلام بنے گا اللہ تینوں ایڈا بڑا وقت دا امام بنا دے گا اج ساڈے کول کی موجود نہیں پیسے موجود نے ماڑے تو ماڑا بندہ بھی 5-7 سوٹ تے رکھدا ہے نا ماڑے تو ماڑا بندہ بھی صبح شام دی روٹی تے کھاندا ہے نا او لوگو اج ساڈے کول دولتاں بڑیاں پیسہ بڑا مال بڑا پاکستان دا جناب مینگو پوری دنیا چ 1 نمبر پاکستان دا اورج پوری دنیا چ 1 نمبر پاکستان دی آرمی پوری دنیا وچ فیمس آرمی حضرات دی وقار باہرلے ملکاں وچ جائیے عرب دے شہزادیاں کول کنا سونا ہے ورنہ اپنے گھراں وچ ٹوٹیاں بھی سونے دیاں لگائیاں نے جنہ ٹپاں وچ نہاندے نے او ٹپ بھی سونے دے بنائے نے اتنا پیسہ ہے ساڈے کول اتنی دولت ہے ساڈے کول سب کچھ موجود ہے بس کملی والے دیاں داواں دی کمی ہے تاں یارو لتر پہ کھانے اوے لتر پہ کھانے گل سننا چھوٹے خیالے والیا میں رہا نہ رہا لیکن میری گل ٹنگی رہ گی تے تینوں یاد رہ گی اونی دیر تک
دنیا تے اسی کدی عزت نہیں پا سکاں گے جنی دیر تک کملی والے دی غلامی دا ہار اپنے گل وچ نہیں پاواں گے جنی دیر تک اللہ دے نبی دیاں دعواں نہیں اپناواں گے اللہ دا قرآن ہی گل کردا ہے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا اسی اداماں تواڈے لئی محفوظ کیتیاں نے تسی کٹاں کر دیو جوانو میں انڈیا دے فلاں ہیرو دی کاپی کراں میں فلاں کرکٹر دی کاپی کراں او تجھے دی مرضی کاپی کر کچھ نہیں لبنا کمڑیا نبی پاک دی کاپی کر جنت لب جائے گی یہ اداماں رب نے تاں محفوظ کیتیاں نے تاکہ انہوں اپنے وجود تے اپنا کے اسی دنیا میں فتح کریے تے جنت بھی جائیے وآخر دعوانا الحمدللہ میں نوکر پاک معاویہ دا میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے میرے دل دی دھڑکن معاویہ ہے میرا دین ایمان معاویہ ہے میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے ہم شیر جدی زوجائے نبی ہم شیر جدی زوجائے نبی اتی امت نبی دا مامو ہے میرے پاک نبی دا صحابی ہے نلکاری قرآن معاویہ ہے میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے جگہ جی لگا اور نہ رکا لکھا جائے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے ہوئے نام وربے نشان کیسے کیسے مکی ہو گئے لا مکان کیسے کیسے مٹی نامیوں کے نشان کیسے کیسے زمین کھا گئی نو جوان کیسے کیسے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے لے کے آئے نے میں انہوں نے بھی اہلا و سہلا مرحبا کہنا انہاں تو علاوہ قاری نصر اللہ صاحب قاری آسن کریم صاحب 29 چک تو تشریف لے کے آئے نے محمد سفیان صاحب خود کو تو تشریف لے کے آئے نے اور بھی حضرات نے جنہ دا میں نام نہیں لے سکے ہیں انہوں دی تشریف آوری دا شکریہ انہوں نے میں اہلا و سہلا مرحبا کہنا اب میں دعوت خطاب دینا وا ساڈے اج دے مہمان اور ساڈے پنڈ جو پرانے آن والے